فرمایا والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ والذین، وہ لوگ مرد یا عورتیں، یقولون کہندے نے اللہ ہب لنا سانو عطا فرما، کیڑی چیز؟ من ازواجنا نیک بیویاں، اور وذریاتنا جدو نیک بیویاں اللہ عطا کرے گا تے یقیناً اولاد بھی نیک ہوئے گی۔ جے بیوی دا انتخاب کرن لگیاں نیکی دا انتخاب نہیں کیتا تے اے توقع نہ رکھو کہ اولاد نیک ہوئے۔ اولاد نیک تاں ہی ہوئے گی جے بیوی نیک ہوئے گی۔ درخت جو ہے اس کی نگہداشت کریے تے پھل تاں اچھا ملتا ہے۔ پہلی دعا اللہ نیک بیوی دے، اچھا دے دیتی، ہب لنا من ازواجنا، اور فرمایا وذریاتنا، اللہ نیک بیوی دیتی ہے تے ہن نیک اولاد بھی دے۔ کیوں؟ قرۃ اعین، اللہ جے نیک بیوی ہوئے گی تے ساڑیاں اکھاں دی ٹھنڈک ہوئے گی، نیک بیوی ہوئے گی تے دل دا سکون ہوئے گا، نیک بیوی ہوئے گی تے گھر دی راحت ہوئے گی، نیک بیوی ہوئے گی تے معاشرے دے اندر عزت تے سکون ہوئے گا، نیک بیوی ہوئے گی تے اللہ معاشرہ بہتر ہوئے گا، نیک بیوی ہوئے گی اللہ اولاد نیک عطا کرے گا۔ یقولون ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ جدو نیک بیویاں عطا فرمائے گا، نیک اولاداں عطا فرمائے گا، پھر اللہ سی دعا کردے ہیں ساڑی اولاد نو متقین تے نیک لوگاں دا امام بنا دیویں۔ اللہ نے بنایا ہے امام۔ عورت نیک ہونا ضروری ہے، بیٹی دی تربیت ہونا ضروری ہے۔ اسی واسطے تے میرے نبی نے فرمایا الدنیا متاع، اے دنیا بہترین دولت ہے، بہترین اللہ دی نعمت ہے۔ فرمایا نبی پاک علیہ السلام نے لوگو دنیا بہترین نعمت ہے، تے جس بندے نو اللہ نے سے دنیا دے اندر نیک بیوی عطا کر دیتی ہے، سمجھو ساری دنیا دی اللہ نے انہوں دولت عطا فرما دیتی۔ دنیا بہترین نعمت ہے، لیکن نعمتاں اس دنیا دیاں ساریاں نعمتاں دے وچوں سب تو بڑی نعمت عقیدہ توحید و سنت تو بعد نیک بیوی۔ ایک نے فرمایا ہے، نبی پاک نے فرمایا۔ تساں دیکھیا نہیں اتھے معاشرے دے اندر فتنے فساد لڑائیاں اور جھگڑے، چنگا بلا سفید پوش تے عزتدار بندہ معاشرے ذلیل ہو جاندہ ہے اپنی بری بیوی دی وجہ۔ کئی لوگ بڑے سفید پوش لیکن معاشرے دے اندر سر اٹھا کے چل نہیں سکتے، کیونکہ بیوی دے انتخاب کرن لگیاں کدی انہاں دے ذہن چے خیال آیا ہی نہیں۔ اکو ہی ذہن تے بھوت سوار ہوندہ ہے، خواہش پرستی۔ نبی پاک نے فرمایا لوگو دنیا دا بہترین خوش قسمت انسان ہے جس نو زوجۃ مؤمنۃ، جنہوں نیک بیوی مل جائے، نیک عورت مل جائے، نیک عورت تو بعد دی دعا ہوئے وذریاتنا، اللہ ہن نیک اولاد بھی عطا کر دیویں۔ یہ ساریاں نعمتاں اللہ ادوں عطا کردا ہے جدو بندے دا معاملہ اپنے اللہ دے نال ٹھیک ہووے۔ اللہ دے نال معاملہ کیدا ٹھیک ہوندا ہے؟ جیڑا ہیرا پھیری نہ کرے، ڈنڈی نہ مارے، گڑ بڑ نہ کرے، خیانت نہ کرے کسی بھی معاملے دے اندر، نیت دے اندر فتور نہ ہووے، پھر اللہ دی لینا ساریاں ہی سیدھیاں کر دیندا۔ تے جے لوگاں واسطے ہر وقت کانٹے ہی بچھاندے رہنا ہے، لوگاں واسطے ہر وقت مشکلات ہی پیدا کردے رہنا ہے، تے خود زندگی سکون کس طرح ملنا؟ نبی پاک نے فرمایا لوگو دنیا دا بہترین متاع نیک عورت ہے، نیک عورت ہے۔ اسی واسطے امام الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دے اندر میں محمد نو کچھ چیزاں محبوب نے جنہ دے اندروں الطیب میں محمد نو خوشبو پسند ہے قرۃ عینی فی الصلاۃ نماز مینوں پسند ہے تے نیک عورت دے بارے میرے محبوب نے فرمایا والمرأۃ الصالحہ جڑی نیک عورت ہے او دا نیک ہونا میں محمد نو پسند ہے دنیا دے اندر میرے نبی نے اپنی پسند دا ذکر کر دیتا میرے نبی نے جڑی چیز نبی نے پسند کیتی اسانو بھی کرنی چاہیے نا نبی نے اپنی پسند دا ذکر کر دیتا ہے کہ مینوں نماز پسند ہے نبی پاک نے فرمایا مینوں خوشبو پسند ہے اور عورت دا نیک ہونا میں محمد نو پسند ہے آئیے نیک عورت دی صفات کی نے کون ہے نیک عورت امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حدیث بیان فرمائی میرے نبی نے فرمایا اے عورتاں دی جماعت ایک دن عید والا دن نے میرے نبی نے خطبہ پہلے مرداں نوں ارشاد فرمایا تے سپیکر کوئی نہیں سی عورتاں دی تعداد زیادہ ہے عورتاں الگ بیٹھیاں نے پردے دے اندر نبی پاک علیہ السلام نے پھر حضرت بلال نو نال لیا تے عورتاں کول چلے گئے عورتاں نو جا کے واز فرمایا تے میرے محبوب نے بیان فرمایا اے عورتاں دی جماعت میں جہنم دے اندر تساں عورتاں نو سب تو زیادہ ویکھے ہیں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جدوں اے حدیث بیان فرمائی ہے عورتاں مومنہ سن عورتاں دین والیاں سن اے بھی ثابت ہویا او مولوی جی تسی روک دے ہو لوگاں نو تاکہ لوگاں دے گھراں دے اندر دین نہ آوے لوگاں نو روشنی نہ ملے لوگاں دے گھراں دے اندر سکون نہ آوے تھیاں بہناں نو قرآن و حدیث دی تعلیم تو دور کرن والے ہو اللہ دا واسطہ ہے کدی غور تے کرو اس معاشرے نو کیویں ٹھیک ہونا ہے نبی پاک علیہ السلام وصیت نصیحت فرما رہے نے عورتاں نو نال میرے محبوب نے فرمایا لوگو عورتاں نو فرمایا اے مومنہ عورتو میں جہنم دے اندر عورتاں دی تعداد زیادہ ویکھی ہے تے مومنہ عورتاں فکر مند ہو گئیاں مومنہ عورتاں پریشان ہو گئیاں میرے نبی کو سوال کر لیا اللہ دے نبی علیہ السلام دسو تے سہیوں وجہ کی ہے جے جہنم دے اندر عورتاں دی تعداد زیادہ ہے تے وجہ بھی تے کوئی ہوئے گی محبوب علیہ السلام سنو دسو وجہ کی ہے میرے محبوب نے فرمایا او دی وجہ اے وے ایک تے تسی زبان غلط استعمال کر دیو کدی جھوٹ بولنا ہے کدی تانے دینے نے کدی شکوے کرنے نے اور کدی زبان تو کسی نو دکھ دینا ہے ایک اے وجہ تے دوسری وجہ تے تسی اپنے خامدہ دی ناشکری کر دیاں ہو دو وجہ میرے نبی نے عورتاں نو جہنم دے اندر جان تو سبب بیان کر کیویں دسڑیاں نے حدیثاں معاشرہ کیویں ٹھیک ہوئے گا ہر گھر چی اگ بلی پئی اللہ دی پناہ جدو معاشرے دیکھو عدالتاں دے اندر 50% 50% تو زیادہ کیس عورتاں دے اور 50% جائیداد دے نے عورت اور دولت دونوں ہی فتنے نے المال والبنون زینت الحیات الدنیا ہے دنیا دی زینت ہے تو انما اموالکم و اولادکم فتنہ قرآن نے نبی پاک نے فرمایا ایک تسی زبان دراز ہوندیاں ہو جدوں ہی بانا چغلیاں غیبتاں پورے محلے دیاں کوئی چند عورتاں مشہور ہوندیاں نے پورے محلے پورے گاؤں پورے چک تے جس گھر دی گل پوچھ لو انہاں دی زبان فر چلے سن لو حدیث نبی پاک نے فرمایا بیبیو میں جہنم وچ عورتاں زیادہ ویکھیاں نے کلمہ پڑھیا نبی پاک دا اس واسطے یقین کرو محمد رسول اللہ دی زبان تے اپنے گھراں دے اندر ٹھہریاں رہو بعض عورتاں نو عادت ہوندی پورا محلہ تے پورا گاؤں گلی گلی پھرنا ہر گھر بغیر اجازت تو بغیر ضرورت تو وڑ جانا بغیر کسی کم تو بغیر کسی مقصد تو پورا دن گزرتا ہی نہیں ہے تو ذکر کر تلاوت کر گھر دے اندر بیٹھ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ قرآن نے آکھیا بیبیاں نو گھر بیٹھنا چاہیے اور سب تو پہلے قرآن نے آکھیا ہی نبی پاک دی بیویاں نو سب تو پہلے نبی پاک دی بیٹیاں نو قرآن نے آکھیا بعد دے وچ مومنہ عورتاں نو آکھیا ہن نعوذ باللہ نبی دیاں بیویاں غلط تے نہیں سن نبی دیاں بیٹیاں غلط تے نہیں سن وہ تے پوری قوم دیاں سردارناں نے
لیکن اللہ نے نبی دیا بیویاں نو آکھیا ہے اور نبی دیا بیٹیاں نو کہ گھریں چ رہیا کرو، بغیر ضرورت اپنے گھر تو نکلنا ہی نہیں چاہیے۔ عورت دی تربیت کیویں ہوئے گی؟ جدوں عورت گھر بیٹھے گی، او دے گھر او دے واسطے جنت ہوئے گا، او خامد واسطے سکون دا سامان مہیا کرے گا۔ اتنا معاشرے دے اندر کوئی چیز کسی عورت نو خراب نہیں کردی جتنی عورت عورت نو خراب کردی۔ بری عورت، غلط عورت، زبان دراز عورت، بد اخلاق عورت، بد خلق عورت اپنا گھر بھی، زندگی بھی، اپنے ماں باپ نو بھی برباد کر کے رکھ دے۔ ایک دی چار کرنی سنیے، نبی پاک نے فرمایا عورتوں نو یہ تکلیف ہوئی، صحابیات نو یہ سن کے پریشانی ہوئی کہ اللہ دے رسول تسا تے کدی غلط بات کیتی ہی نہیں تے تسی فرما رہے ہو کہ جہنم دے اندر عورتاں زیادہ ہون گیا۔ ہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عورتاں زیادہ ہون گیا محبوبہ، وجہ کی ہے؟ فرمایا تسی زبان دراز ہو اور اپنے خاوند دی ناشکری کرن والی۔ گل مک نہیں گئی جی اج عورت دی تربیت اچھی ہوئے، عورت زبان دراز بد اخلاق نہ ہوئے۔ ایک اور حدیث سنیے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ایک عورت دا ذکر آپ دے سامنے ہویا کہ اللہ دے رسول ایک عورت ہے بڑیاں نمازاں پڑھ دی، بڑی تلاوت کر دی، بڑا صدقہ کر دی، بڑے روزے رکھ دی۔ کتنے کام ہو گئے؟ نمازاں بھی پڑھ دی، صدقہ بھی کر دی، روزے بھی رکھ دی، تلاوت قرآن بھی کر دی۔ ذکر نبی پاک دے سامنے ہو رہا تے حدیث ہے، اللہ دے رسول عورت روزے بھی رکھ دی، نمازاں بھی پڑھ دی، ذکر بھی کر دی، صدقہ خیرات بھی کر دی۔ پھر اللہ دے رسول او دی زبان بڑی تیز ہے، کوئی کسی دی عزت او دے کولو محفوظ نہیں، او دی زبان بڑی تیز ہے، کسی دی عزت او دے کولو محفوظ ہی نہیں۔ کسی تے الزام لایا، کسی تے جناب بہتان لایا، کسی تے کوئی الزام لا دیتا جھوٹا، ایویں جناب اپنے دل دے اندر ذہن دے اندر خیال دوڑا کے کسی نو کسی طرح برا کہہ چھڈیا، کسی نو کسی طرح برا کہہ دیتا۔ میرے نبی نے فرمایا اے جنتی بو بھی نہیں سونگ سکے۔ کتھے گئیاں نمازاں؟ اس عورت دی ذکر کتھے گیا؟ کتھے گئے روزے رکھنے اس عورت دے؟ اس عورت دا صدقہ خیرات کرنا کتھے گیا؟ نہ ذکر کام آیا، نہ نماز کام آئی، نہ روزے کام آئے، نہ قرآن دی تلاوت کام آئی۔ میرے محمد نے فیصلہ کر دیتا جی او دی زبان ٹھیک نہیں تے او دی اس عبادت دا فائدہ ہی کوئی۔ نال ہی دوسری عورت دا ذکر ہو گیا۔ محبوبہ ایک عورت ہے کوئی بہتے روزے نہیں رکھ دی، غریب جائیے صدقہ بھی نہیں کر دی، کدی آیا تے تھوڑا بہت کر دیتا، نہ ہی بہتے روزے رکھ دی، نہ بہتیاں نمازاں پڑھ دی تے نہ بہتا قرآن پڑھ دی۔ لیکن اللہ دے نبی عورت دی زبان تو اج تک کدی کسے نو تکلیف نہیں پہنچی۔ نبی پاک نے فرمایا اے دے جنتی ہون دی ایو نشان۔ سن لو، تیاں والے ہو، پہنا والے ہو تے بیبیاں بھی سن رہی ہیں۔ نبی پاک نے خاص کدی کدی عورتاں واسطے نصیحتاں کر دیندیاں ہے۔ معاشرے دے اندر جو آگ جلی ہے، نبی پاک دی حدیث اے بھی ہے، محبوب نے فرمایا میں اپنے تو بعد اس دنیا دے اندر جو اپنی امت واسطے سب تو بڑا فتنہ دیکھ رہے ہیں وہ بری عورت دیکھ رہے۔ نبی پاک نے فرمایا کئی خاندانہ دے اندر اتنیاں چرم لسان عورتاں ہوندیاں نے، خوشی ہوئے یا غمی ہوئے پورے خاندان نو اگ لا کے رکھ دیں۔ مرد بیٹھن تو دور ہو گئے، خاندان ایک دوے تو دور ہو گئے۔ کنٹرول کرو بیبیوں، اللہ دا واسطے اپنی زبانہ تے کنٹرول کرو۔ نبی پاک نے فرمایا دی ضمانت میں نو دے دو تے جنت دی ضمانت لے لو، ورنہ توڑیاں نمازاں، روزے، صدقات، خیرات، جمعے پڑھنے سب کچھ برباد ہوئے گا، کیونکہ ایک گارنٹی میرے محمد دی ہے جس عورت دیاں نمازاں، روزے، حج، زکات، صدقات، خیرات بھی ہوئے گا لیکن وہ دی زبان گندی ہوئے گی، اللہ دی قسم میرے نبی نے فرمایا وہ عورت جنت دی بو بھی نہیں سونگ سکے۔ نماز تے او ہونی چاہیے نا، قرآن پڑھن نال دل نرم ہوندا ہے، نماز پڑھن نال دل نرم ہوندا ہے، صدقہ خیرات کرن نال اللہ دیاں رحمتاں ہوندیاں نے، ذکر اذکار کرن نال دل نرم ہوندا ہے۔ تے ایک ایسا ہے دیاں نمازاں نے، کیسیاں ہے دیاں جناب تلاوتاں نے، کیسا ہے دا ذکر ہے، کیسے نے جمعہ پڑھے دے تے اثر ہی کوئی۔ اللہ اکبر کبیرہ۔
اسی واسطے میرے محبوب دی ایک اور حدیث بڑی معروف، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا صلت خمسہا، جیڑی عورت 5 نمازاں پڑھ دی ہیں. ہن دوسری طرف بھی کتے بیبیاں ناراض نہ ہو جان بھی آج مولوی صاحب ساڑھے تے پھیرا آ گئے. میری بہنوں بیٹیوں، میں ایک دائی ہاں. دائی تو مراد اللہ دی کتاب قرآن اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دی دعوت دینے والا، اس کو کی کہندے نے دائی. اور اے اللہ نے اپنے نبی واسطے بھی لفظ قرآن وچ استعمال کی، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. اللہ نے اپنے نبی نو دائی آکھیا ہے تے جیڑا بندہ اس نبی دے ممبر تے کھڑا ہو جائے، اللہ دی قسم ہے بڑی عزت ہے، بڑا اکرام ہے. اللہ ساڑیاں تواڑیاں اولاداں نو بھی نہ ممبراں تے کھڑا کر دے. لیکن اولاداں نیک تاں ہون گیاں جے بیویاں نیک ہون گی، ماں دی تربیت اچھی ہوئے گی. نبی پاک نے فرمایا اذا صلت خمسہا، اوے عورتوں پریشان نہ ہو. جویں میرے نبی نے فرمایا تواڈی جہنم دے بارے عورت دا جہنم وچ جانا بھی بڑا آسان ہے، تے میرے محمد نے فرمایا عورت دا جنت وچ جانا بھی بڑا آسان ہے. غور کرو، بالکل چھوٹے جہے کام نے نبی پاک نے گارنٹی دے دیتی. اذا صلت خمسہا، جڑی بی بی 5 نمازاں پڑھ دی ہیں، وسامت شہرہا، رمضان دے روزے رکھ لیندی ہیں، وحافظت فرجہا، اپنے بدن دی حفاظت کر دی ہیں، پردہ دار بن کے رہندی ہیں، وطاعت بالہا، اور خامدن نو ستان والی او بی بی ہو. کئیاں بیبیاں نے گل ٹھانی ہوندی ہے کہ بس اس خامد نے اے جگہ تے این گل کیتی ہے، میں انہیں دی زندگی نو جہنم بنا کے ہی رکھنا. بری عورت نو کوئی بری عورت ٹکر جائے نا تے اپنے خامد دی زندگی دا سکون برباد کر دیں. وطاعت بالہا، میرے محمد نے فرمایا خامد دی فرما برداری کرن والیاں، خامد دی عزت دی حفاظت کرن والیاں، خامد نو دکھ نہ دین والی، سکھ پہنچان والیاں. جدوں ہی خامد گھر دے اندر آئے خوش ہو جائے، جدوں ہی خامد گھر دے اندر آئے او دا استقبال کرن والی عورت، او دے گھر دے اندر او دے بیٹھن اٹھن دا بہترین انتظام کرن والیاں، عزت دین والی. طاعت بالہا دا کی معنی ہے؟ و طاعت بالہا او عورت جڑی اپنے خامند واسطے سکون دا سامان مہیا کر دی ہیں، کیونکہ قرآن دے اندر اللہ نے عورت نو سکون دا ذریعہ آکھیا ہے، قرآن دے اندر اللہ نے عورت نو لباس آکھیا ہے، قرآن دے اندر اللہ نے عورت نو عزت آکھیا ہے، قرآن دے اندر اللہ رب العالمین نے عورت نو عظیم نعمت تے سرمایہ آکھیا ہے. حدیث دے اندر میرے محمد نے دنیا دی بہترین دولت عورت نو آکھیا ہے. اس واسطے لوگوں ثابت ہویا جے عورت نیک ہوئے گی تے معاشرہ امن دا گہوارہ بن جائے گا. نبی پاک نے فرمایا جیڑی عورت 4 کم کر لوے میں محمد انہوں جنت دی ضمانت دینا وا. دسو عورت واسطے جنت جانا بھی کتنا آسان ہو گیا. صرف جہنم دی گل نہیں، نال بیوی ہو جنت دی گل بھی ہے. میں 3 چیزاں نعمتاں دا ذکر کیتا ہے شروع تو حدیث دے اندر. لسان ذاکرن، جس بندے نو جس بی بی نو اللہ زبان دے وے ذکر کرن والی ہر وقت، وقلب شاکرن، جنو اللہ دل دے وے شکر کرن والا بی بی ہوئے بندہ ہوئے ہر وقت اللہ دا شکر ادا کرے. کیونکہ میرے نبی نے فرمایا لوگو دنیا دے اندر بہترین دعا الحمدللہ ہے. جیڑا بندہ جدوں بھی انہوں ملو دے کولو پوچھو تے اگوں الفاظ کی آندا ہے الحمدللہ. دے کدی کسی مصیبت دے اندر ہوئے، دکھ دے اندر ہوئے، غم دے اندر ہوئے، پریشانی دے اندر ہوئے، کدی اللہ دا شکوہ نہیں کردا، او دی زبان تو نکلدا ہے الحمدللہ علی کل حال. اللہ جیڑے حال وچ بھی رکھے اللہ دا شکر. 2 چیزاں. تیسری چیز اللہ دے نبی نے فرمایا وَزَوْجَةٌ مُؤْمِنَةٌ، جس بندے نو اللہ مومنہ تے نیک فرما بردار بیوی دے دے وے اس تے بڑا اللہ راضی ہے. انہوں اللہ نے دونوں جہان دے دیتے نے. جنہوں نیک بیوی مل گئی، ذکر والی زبان مل گئی، شکر والا دل مل گیا ہے.
اللہ رب العالمین کتنی عظیم نعمت نے اس بندے دے کول جدی زبان ذکر والی ہے، صبح تو اٹھتا ہے شام تک ذکر ہی ذکر ہے، جیڑا ممنوع وقت ہے اس وقت تے نہیں ہے، اٹھتا ہے دعا پڑھتا ہے، دعا اللہ دی ذکر ہے، واش روم جاندا ہے جان تو پہلے دعا پڑھتا ہے، اللہ دا ذکر ہے، واش روم تو فارغ ہو کے باہر نکلتا ہے دعا پڑھتا ہے، اللہ دا ذکر ہے، وضو کرن لگیا بسم اللہ پڑھتا ہے، اللہ دا ذکر ہے، وضو کرن تو بعد دعا پڑھتا ہے، اللہ دا ذکر ہے، سب تو پہلے مسجد اندر آندا ہے، مسجد داخل ہون لگیا دعا پڑھتا ہے، اللہ دا ذکر ہے، نماز پڑھتا ہے، اللہ دا ذکر ہے، نماز تو بعد فارغ ہو کے باہر نکلتا ہے دعا پڑھتا ہے، اللہ دا ذکر ہے، اپنے گھر دے اندر داخل ہوندا ہے دعا پڑھتا ہے، اللہ دا ذکر ہے، گھروں نکلتا ہے دعا پڑھتا ہے، اللہ دا ذکر ہے۔ میں کیویں ترتیب نال دستا جاواں، اس نو آندے نے جس بندے دے اوپر اللہ راضی ہوے اودی زندگی دے اندر دعاواں آ جاندیاں نے۔ بعض لوگاں نوں تے دعاواں آندیاں ہی کوئی نہیں، نہ وضو نہ غسل دا طریقہ تے پتہ ہی نہیں، ایکسیڈنٹ ہوندا ہے نا، اللہ دی قسم ہے کئی برے حالت دے اندر ہوش آیا ہے نا، میری عادت ہے، میرا گھر ایسی جگہ تے میں اس روڈ تے روزانہ حادثے ویکھنا تے میں کئی دفعہ پوچھ لینا کہ دعا پڑھی ہو تے کئی شرمندہ ہو کے آندے نے سان تے دعا سفر دی آندی ہی نہیں۔ اور یقین کرو اسا اتنی برکات دیکھیاں نے سفر دی دعاواں دیاں کہ اللہ سبحانہ و تعالی اتنی عافیت دیندے نے کہ اسی سوچ بھی نہیں سکتے۔ اینو آندے نے اللہ دا ذکر کے دعاواں، جیڑی بھی دعا کرو اللہ دا ذکر ہے، جی اگر اس تو علاوہ کوئی فارغ ٹائم مل گئی ہے تو سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، استغفر اللہ، لا حول ولا قوت، مرد ہوئے یا عورت ہوئے، لسان ذاکرن، جدوں زبان نو ذکر دی عادت پہ جائے گی تو چغلی دی عادت نہیں پے گی، جس زبان نو اللہ دے ذکر دی تلاوت دی عادت پہ جائے گی تو پھر کسے دی عزت اچھالن دی عادت نہیں پے گی۔ ساڑیاں تے محفلیں ہی نہیں سجدیاں جب تک اسی پورے محلے دی گل نہ کر لئی، نہ کچھ لینا ہے نہ کچھ دینا ہے۔ نواز شریف تے عمران خان کولوں اسی 42 چاکے چ بہ کے کوس دے رانے عمران خان ہیں تے نواز شریف ہیں، پاویں کسے نے زندگی وچ کوئی ملیا ہی نہ ہوئے، بے لذت گناہ کرن دی عادت تو اللہ دے بندے ہو، نہ عذاباں کولوں نہ مصیبتیں چوں نکلو، اپنے آپ نو کڈو، نہ کچھ لینا نہ کچھ دینا، بلا وجہ تبصر۔ اللہ اکبر کبیرہ۔ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن اتارے ہے، تسی بھی قرآن سنو تے پڑھو قرآن۔ اللہ نے اہل ایمان دا ذکر فرمایا، اہل ایمان دعاواں کر دینے، اللہ سکون دے دیا، اللہ عزت دے دے، اللہ پیسہ دے دے، اللہ دولت دے دیا، اللہ کوٹھی دے دے، اللہ گاڑی دے دے، اللہ بنگلہ دے دیا۔ تے میرے محمد الرسول اللہ دے دور دے مسلمان دعاواں کر دے سن، یقولون ربنا حب لنا من ازواجنا، اللہ سب کچھ دے دے لیکن اللہ ایک ضرور دے، کیڑی چیز؟ من ازواجنا، اللہ نیک بیوی ضرور عطا کریں۔ بیوی کیویں دی ہونی چاہیے؟ ہاں جی، اچھے خاندان دے اندر بڑے سہانے خواب تے اے ایسا نکمے، اے آندا ہے بیوی او لینی جیڑے جہیز دے اندر موٹر سائیکل بھی دیون، گڈی بھی دیون، بیڈ بھی دیون، صوفہ سیٹ بھی دیون، تو تو مر گیا ہے نا، اسلام نے ذمہ داری تیری لائی ہے، عورت دی ذمہ داری نہیں ہے بیڈ لے کے آنا۔ اے بربادی ہے ساڑے معاشرے دی، ساڑے معاشرے دی ہے ذلت ہے، جس نو تو فخر محسوس کردا ہے، اللہ دی قسم ہے اسلام اس نو آندا ہے سب تو بڑا ذلیل او انسان ہے جڑا اپنے سسرال کو جہیز دا مطالبہ کر، سب تو بڑا گندا انسان ہوئے جڑا اپنے سوہریاں کو جہیز دا مطالبہ کر۔ تو مر گئے، جہیز بنانا بیوی دی ذمہ داری نہیں ہے۔ جتھوں دین شروع ہوئے عرباں تو، آج دیکھو عرب ساڑھے تو زیادہ امیر نے، عرب ساڑھے تو زیادہ امیر نے، جاؤ پوچھو جا کے عرباں دے اندر، آج تک کدی کسی نے بیوی نو ہاں کوئی تحفہ دینا چاہے تے منع بھی کوئی نہیں، لیکن کوئی پابندی نہیں ہے۔ ساڑھے معاشرے دے اندر تے اس بیٹی نو کوئی قبول کرنے واسطے تیار نہیں ہے کہ جس بیٹی دے کول جہیز کوئی، غریب دی بچی گھر بیٹھی، سر دے اندر بالاں دے اندر سفیدی چاندی آ گئی۔ اللہ اکبر۔ نیک بیوی کو چند مومنہ نیک عورتاں دا ذکر، امام الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ایک صحابیہ عورت دا نام ام سلیم ہے. ام سلیم بیوہ عورت ہو گئی ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے عظیم دور لوگو. ایک بندہ اس عورت نو پیغام بھیجدا ہے لیکن بندہ کافر ہے, بندہ مسلمان نہیں. توجہ, بندہ کافر ہے, عورت مسلمان ہے, لیکن نیک عورت ہے. عورت کول پیغام آندا ہے میرے نال نکاح کر لے ام سلیم. تے ام سلیم نے نکاح دا پیغام ٹھکرا دیتا. دوسری دفعہ تیسری دفعہ پیغام نکاح آیا تے عورت آندی ہے جی اگر میرے نال نکاح کرنا چاہنا ہے تے میری ایک شرط ہے, میں تیرے کولو حق مہر نہیں لواں گی. شرط کی ہے؟ حق مہر دی جگہ تے جے تو اللہ دی توحید من لے, کلمہ توحید پڑھ لے, میں تیرے کولو حق مہر نہیں لواں گی. کلمہ توحید ہی میرا حق مہر ہوئے گا. قربان جاواں ام سلیم پوری دنیا کائنات دے اندر لوگو اے او عورت ہے جیدا حق مہر کلمہ توحید بنیا. پوری دنیا کائنات دے اندر او عورت ہے جس عورت دا حق مہر اللہ دی توحید تے محمد دی رسالت بنیا. لکھو لوگو اس عورت دی تربیت کینے کیتی ہیں. میں دسنا چاہنا وا قریب قربانیاں کیتیاں نے تساں سیدنا ابراہیم علیہ السلام دیاں سنتاں. جی عورت نیک ہوئے بیبیو سن لو, بیٹیوں والیو سن لو, جی عورت نیک ہوئے اللہ ذوالجلال دی قسم ہے نیک عورت دیاں دعاواں اللہ فوری قبول کردا ہے. ابراہیم علیہ السلام دی بیوی ہے, برے بادشاہ نے بری نظر دے نال ابراہیم علیہ السلام دی بیوی نو دیکھے تے دعا کر دیے بیوی نیک آندی ہے او عزت والے اللہ میں نیک تیرے ابراہیم دی بیویاں, میں امرات مؤمنہ, میں مومنہ عورت واں تیرے ابراہیم دی بیویاں, میں پاک ابراہیم دی بیویاں, اللہ میریاں حفاظتاں فرما. لوگو اللہ دی عزت دی قسم اللہ نے دیر نہیں لائی, نیک عورت دی فوراً اللہ نے دعا قبول کر لئی. عورت نیک ہوئے تے اللہ دی دعا نو قبول کرن دے اندر دیر بھی نہیں لاندا. سانو تے گناہ دی لت لگی پھر اسی آنے دعاواں نہیں قبول ہوندیاں. دعاواں کیویں قبول ہون؟ خامد دی عزت تو نہ کریں, زبان تیری فر چلے, خاندان نو جدوں دے تو گھارے چاہیے سکے بھرا مل کے بہ نہیں سکے, پھراواں نو لڑا دیتا ہے. گھر دے اندر آندیاں نال تیرا مطالبہ میں جدا ہونا ہے, جبکہ جدا ہونا کوئی عیب نہیں ہے, کوئی عیب نہیں. اللہ سہولت دے وے, اسودگی دے وے تے گھر الگ ہی ہونا چاہیے, لیکن بہنا بھراواں نو توڑ دینا بھی تے کوئی دینداری نہیں ہے. بہنا بھراواں نو جدا کر دینا بھی, اور بعد بھرا بھی ایڈے گرے ہوندے نے جنہاں نو عقل شعور ہے ہی نہیں, انہاں واسطے سب کچھ بیوی قبلہ کعبہ بن جاندی ہے, خون دے رشتیاں دا قتل کر دیندے نے بعض بھرا بھی. بڑے بڑے دیندار تے دین دا نام لین والیاں دے گھراں دی بربادی ہو. لیکن یاد رکھو ایویں نہیں ہے حالات پیدا ہوندے, یہ گناہاں دی سزا ہوندی. یہ گھراں دے اور خانداناں دے حالات برے ایویں نہیں ہوندے. اگر تیرے اوپر کوئی اللہ نے بری عورت مسلط کیتی تے تیرے گناہ دی شامت ہے. تیرے گھر دے اندر تیری ذلت دا سامان اللہ نے بھیج دیتا ہے. تیرے گھر دے اندر تو خود برا سی, اللہ نے تیرے واسطے عورت اس دا انتخاب کیتا ہے جس عورت نے سب تو پہلے دنیا دے اندر تیرے کو او گناہ کروایا ہے, او گناہ کروایا ہے کہ جس گناہ دی وجہ تو اللہ بندے دیاں نیکیاں برباد کر دیندا. کیڑا گناہ ہے کہ جس نے اپنے بھرا نال بولنا نہیں. میرے نبی نے فرمایا اللہ دے رمضان دے روزے تے تلاوت تے حج بھی قبول نہیں کردا جڑا خون دے رشتے قتل کر دے. لوگاں نے دین نو پتہ نہیں سمجھیا ہی کیا ہے کہ ساڈی مرضی دا دین ہے. نعوذ باللہ. امرات مومنہ, جس بندے نو نیک بیوی مل گئی اس تے اللہ راضی ہو. اللہ اکبر کبیرہ. والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. آؤ لوگوں میں تنوں ایک ہور نیک بندے دا تاجر دا واقعہ دس دیواں میرے نبی علیہ الصلوۃ والسلام دے دور دا. اج لوگ انتخاب رشتیاں دا کرن لگیاں,
پتہ نہیں کی کچھ ڈھونڈتے رہندے نے گھر چنگا ہوئے کوٹھی ہوئے اے سی لگے ہون گڈیاں ہون بنگلے ہون آؤ لوگوں میں دسنا چاہنا وا لوگوں شریعت بن رہی ہیں مدینے دے اندر ایک تاجر ہے اللہ نے وہ بڑی دولت عطا فرمائی ہے مسجد نبوی دے اندر نماز پڑھ رہے ہیں مسجد نبوی دے اندر نماز پڑھ کے باہر نکلے ہیں نال ہی ایک نوجوان جنہیں دے نال نماز پڑھی ہے اس نوجوان نے بھی مسجد تو باہر قدم رکھے ہیں یہ بندہ جڑا اس نوجوان دے کندھے تے ہاتھ رکھ لیندا ہے آندا ہے او نوجوانا مینوں جاندا ہے میں کون آندا ہے ہاں تو عبد الرحمن بن عوف ہے تو مدینے دا بڑا وڈا تاجر ہے کروڑ پتی بندہ تو ہے میں غریب نال تینوں کیڑا کام پہ گیا ہے میں تے غلام سنو عبد الرحمن بن عوف اے او عبد الرحمن بن عوف ہے جڑا دین واسطے اپنے تن دے کپڑے بھی مکے چھوڑ کے آ گیا سی اے او عبد الرحمن بن عوف ہے جڑا توحید واسطے ہے جسم نو ٹاٹا نال ڈھک کے مدینے آیا ہے توحید تے ایمان بچا کے آیا ہے لوگو اے او عبد الرحمن بن عوف مینوں اللہ دی عزت دی قسم ہے جنہیں اللہ دی توحید واسطے قربانیاں دیتیاں نے اللہ نے سب تو بڑا مدینے دے نو تاجر بنا دیتا ہے اے عبد الرحمن مسجد نبوی تو باہر نکلدا ہے ایک نوجوان دے کندھے تے ہاتھ رکھدا ہے تے آندا کی ہے آندا ہے او بلال جدے کندھے تے ہاتھ رکھدا ہے غریب ہے حبشی ہے غلام ہے پتہ نہیں حبشے تو رلدا رلاندا بکدا بکاندا مدینے دے اندر آیا ہے میرے نبی پاک دا لاکھ پتی کروڑ پتی صحابی آندا ہے او بلال میں اپنی بہن دا رشتہ تیرے نال کرنا چاہنا وا او بلال تیری دولت نہیں ویکھی بلال آندا ہے میں تے بڑا غریب ہاں میرے جیسا مدینے دے اندر غریب کوئی نہیں تے تیرے جیسا مدینے دے اندر امیر کوئی نہیں اے رشتہ کیویں ہو سکدا ہے سوچو لوگو اج ساڈے بھی رشتے ہوندے نے اے بربادی دا آغاز ہے اے ذلت دا آغاز ہے بڑے بڑے خانداناں نو ٹوٹدا ویکھیا ہے جنہاں رشتے کیتے نے دولت دی وجہ کر کے اللہ دی قسم ایک سال بھی گھر جگے نہیں وس سکے جنہاں رشتے کیتے نے دنیا دی دولت ویکھ کے جنہاں رشتے ویکھے کیتے نے حسن ویکھ کے جنہاں رشتے ویکھے نے دنیا داری دے نال حضرت بلال آندے نے میرے جیسا مدینے دے اندر غریب کوئی نہیں تیرے جیسا مدینے دے اندر امیر کوئی نہیں تے عبد الرحمن بن عوف کی آندے نے میں محمد دا غلام ساڈے نزدیک رشتے امیری غریبی تے نہیں ہوندے مینوں ایک عرصہ ہو گیا مدینے دے اندر نماز پڑھدے میں اج تک کدی تینوں پہلی صف تو پیچھے نہیں ویکھیا تیرے کول بے شک دولت کوئی نہیں تیرے کول مدینے دے اندر گھر کوئی نہیں میری کروڑ پتی بہنیں جتنی اللہ نے مینوں جائیداد دیتی ہے میری بہن بھی اللہ نے پیسہ عطا کیتا ہے میری بہن بھی تیری ہے تے بہن دی ساری جائیداد بھی تیری ہے والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما آؤ لوگوں میں آخری بات کراں بات ختم ہے لوگ آندے نے رشتے کیویں کرنے نے میں دسنا وا رشتے انج ہونے نے واقعہ تساں سنیا ہے نبی پاک دی پھپھو زاد بہن زینب دا واقعہ سنیا ہے میرے نبی نے اپنے زید دے نال غلام دے نال اس دا نکاح کروایا ہے پہلے واقعہ تساں کئی دفعہ سنیا ہے جدوں طلاق دی نوبت آ گئی اج خاندان ویکھے جاندے اسی امانا تے امانے چ بھی رشتہ داری کرنی دی اسی جناب جٹاں تے جٹاں چ ہی کرنی اسی چدڑاں تے چدڑاں چ ہی کرنی ہاں جی اسی نسو آنے تے نسو آنے دے اندر ہی کرنی اسی ارائیاں تے ارائیاں چ ہی کرنی دیکھو میرے محمد دا خاندان اچھا ہے یا تیرا خاندان اچھا ہے جب تک ساڑھے اندروں یہ رعونت نہیں نہ ختم ہونی اپنی زندگیاں اور اپنے خاندان اور اپنے معاشرے دے اندروں بے برکتی اور نحوست ختم نہیں کر سکتے نبی پاک نے فرمایا میری پھپھو دی بیٹی زینب میں اپنے غلام نال تیرا نکاح کرنا چاہنا زینب آدھی ہے میں سید زادیاں غلام ہیں میرے نبی نے فرمایا میری شریعت دے اندر خاندان نہیں ویکھے جاندے میری شریعت دے اندر نیکی تے تقوی دیکھیا جاندا ہے
نکاح ہو گیا لیکن پھر نبھا بھی نہیں ہویا. حضرت زید آئے تے آندے اللہ دے نبی میں طلاق دینا چاہنا تھوڑی پھوپھی دی بیٹی. میرے نبی نے فرمایا زید کچھ خیال کر، میں محمد نے نکاح کروایا ہے، میری پھپھو دی بیٹی ہے، کیڑی گل کرنا چاہنا ہے. نبی پاک تے قرآن اترے ہے سورت احزاب 22واں پارہ، اللہ فرماندے نے اے میرے محبوبہ سنو تسی، میں اللہ شریعت بنانا چاہنا، قیامت تک لوگاں نو میں پیغام دینا چاہنا وا. پاویں کوئی اچے خاندان دا ہوئے، اج تک کوئی یہ گل نہ کرے قیامت تک کوئی یہ نہ آکھے میرا خاندان فلانا ہے. سید خاندان تو اچا خاندان، محمد دے خاندان تو اچا خاندان تے کسے دا نہیں ہو سکدا. اے دشمنیاں ختم کرو شریعت دے نال، اے نافرمانیاں ختم کرو. جے میرے محمد دے خاندان دی عورت دا نکاح عام خاندان وچ ہو سکدا ہے تے تیری بیٹی دا نکاح کیوں نہیں ہو سکدا؟ تیری دھی بہن دا نکاح کیوں نہیں ہو سکدا؟ یہ کیدی سازش ہے؟ نیک عورت اللہ تعالیٰ دی بڑی عظیم نعمت ہے. اللہ سبحانہ و تعالیٰ کو دعا ہے کہ رب العالمین سانو اس معاشرے نو ٹھیک کرن دی توفیق نصیب فرمائے. اور معاشرہ ادو ٹھیک ہوئے گا جدو بیٹیاں دی تربیت کرو گے تے رشتے کرن دے اندر نیک عورت دا انتخاب کرو گے. عورت جنت وچ ادو جائے گی جدو اپنے خاوند دی فرما بردار ہوئے گی. پاویں بے شک نمازاں پڑھ دی رہے، تہجداں پڑھ دی رہے، صدقے کر دی رہے، جو مرضی کر دی رہے، جس عورت دی زبان کو لوں او دا خاوند او دے خاندان دی عزت، او دے گمانڈیاں دی عزت، دوسری عورتاں دی اور معاشرے دے لوگاں دی عزت محفوظ نہیں ہے. میرے نبی نے فرمایا عورت جنت دی خوشبو بھی نہیں پا سکے. اللہ کو دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈے اس معاشرے نو بہتر فرما دے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین.